جبرائیل جا، فرمایا میرے محبوب لے کے آ، نبیوں نے سردار لے کے آ، امام الانبیاء خطیب الانبیاء، فرمایا جا، فرمایا جا کے سونے نو لے کے آ، نبی دو غلام مسلمان دنیا دے اندر اللہ رب العزت نے اور بھی نبیوں نو معراج عطا کیتی، رسولاں نو پیغمبراں نو خالق کائنات نے 1,24,000 کم و بیش خالق کائنات نے نبی رسول پیغمبر دنیا تے آئے، خالق کائنات نے کئیاں نو معراج عطا فرمائی، اللہ رب العزت نے اونا نبیاں وچوں کئیاں دے نال کلام فرمایا، خالق کائنات نے قرآن کریم فرقان حمید در ارشاد فرمایا، تلک الرسل فضلنا بعضهم علی فرمایا نبیاں نو نبیاں دے اندر درجے عطا فرمائی، بلندیاں عطا فرمائیاں، فرمایا ایک اوے، فرمایا جتنا اساں کلام کیتی، فرمایا ایک اوے، سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ ایک ہوئے جنہوں اساں عرشے مولا تے بلایا، رازوں نے آدیاں گلاں کیتیاں، فرمایا نبیاں دے وچ او نبی جناب سارے نبیاں دا سردار، سارے نبیاں تو افضل، امام الانبیاء خطیب الانبیاء، این کو کہ نبیاں دا بھی امام ہے، فرشتے ملائکہ دا بھی امام ہے، این کو کہ زمین والے دا بھی امام ہے، آسمان والے دا بھی امام ہے، این کو لوگوں او محبوب او رسول دنیا دے اوپر خالق کائنات نے نبی پیدا کیتے، نبی مبعوث کیتے، نبی دے غلاموں کوئی نبی ایک علاقے واسطے نبی بن کے آیا، ایک علاقے واسطے، ایک قوم واسطے، ایک قبیلے واسطے نبی بن کے آیا، پر جدو نبیوں دے سردار دیواری آئی، امام الانبیاء دیواری آئی، خطیب الانبیاء دیواری آئی، بندوحات مکھرے والے واللیلیاں ذلحاں والے کالی کملی والے سردار، تو تواتے تو میرے پیارے آقا دیواری آئی، ایک قوم واسطے نہیں، ایک قبیلے واسطے نہیں، ایک ضلع واسطے نہیں، فرما لو نانا کہ یتیماں دا بھی نبی، یہ غریباں دا بھی نبی، یہ مسکیناں دا بھی نبی، او لوگو این کہو انسان واسطے بھی نبی بن کے آیا ہے، جنوراں واسطے بھی نبی بن کے آیا ہے، درندیاں واسطے بھی نبی بن کے آیا ہے، پرندیاں واسطے بھی نبی بن کے آیا ہے، این کو جناں واسطے بھی نبی بن کے آیا ہے، این کو لوگو خالق کائنات نے اس رسول اس محبوب ایک قبیلے قوم واسطے نہیں، خالق کائنات اللہ رب العزت نے اپنے پیارے قرآن کریم فرقان حمید سے ارشاد فرمایا، وما